پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ 5 اگست 2019 جدو بھارتی فسطائی حکومت سن اپنے خوب سے باطن دا مظاہرہ کردے ہویا ریاست جموں کشمیر دی خصوصی حیثیت ختم کرنا دا یک طرفہ غیر منصفانہ اور غیر جمہوری تے غیر آئینی فیصلہ کیتا۔ اسی بعد مقبوضہ ریاست جموں کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزیاں دے تمام ریکارڈ تروڑ دیتے گئے۔ 10 لاکھ بھارتی غاصب فوج سن نہتے بے گناہ کشمیری عوام دی زندگی عذاب بنا کر رکھ دیتی ہے۔ چھاپے، محاصرے، گرفتاریاں، قتل و غارت گری اتھے ہر تیڑے دا معمول ہے۔ مقبوضہ ریاست جموں کشمیر او خطہ ہے جتھے انسانی حقوق دے عالمی اعلامیہ وچ درج 3 بنیادی نقاط بچوں سے ایک نقطے دی پاسداری نہیں کی گئی۔ حالانکہ انسانی حقوق دا اعلامیہ ایک تاریخی دستاویز ہے جس وچ انسانی حقوق اور آزادیاں دا خاکہ پیش کیتا گیا ہے۔ یہ انسانی حقوق دے بنیادی اصولاں اتنے پہلا بین الاقوامی معاہدہ سا، لیکن بھارت اس دے چارٹر دی بھی خلاف ورزی دا مرتکب ہو رہا ہے۔ بھارت مقبوضہ ریاست جموں کشمیر بھی نہ صرف قتل و غارت گری وچ ملوث ہے بلکہ کشمیر دی خصوصی حیثیت دی منسوخی تھی بعد اس سن ڈومیسائل دے قانون وچ یک طرفہ ترمیم کر کے غیر ریاستی باشندیاں کو لکھاں دی تعداد پہ ڈومیسائل سند فراہم کیتیاں۔ ذمیوں تے زبردستی قبضہ، اردو دی جگہ ہندی زبان کو رائج کرنا، تعلیمی نصاب وچ تبدیلی، تعلیمی نصاب وچوں مسلمانوں دی شاندار تاریخ کو کڈنا اور اس دی جگہ اتنے ہندوؤں دی سیاہ تاریخ کو داخل کرنا، غیر منصفانہ حلقہ بندیاں اور دوئے اس طرح دے شیطانی حربے استعمال کر کے کشمیر تے اپنی گرفت کو مضبوط کرنا دے چانکیائی حربے وچ ملوث ہے۔ بھارتی ہندو انتہا پسند حکومت مقبوضہ ریاست جموں کشمیر وچ سارا کچھ اس واسطے کر رہی ہے تاکہ غیور آزادی پسند کشمیریاں دے حوصلیاں کو پست کیتا جلائے۔ لیکن کشمیر دی صورتحال تے ڈونگی نظر رکھنے والے ماہرین دا آخنا ہے کہ اس قسم دے تعدیبی حربیاں نال تحریک آزادی کشمیر کمزور نہ ہو سی بلکہ اس وچ ایک نواں جوش، جذبہ اور ولولہ پیدا ہو سی۔